الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الذين آمنوا وعملوا الصالحات سيجعل لهم الرحمن ودا صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين نحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين یا صاحب الجمال و یا سید البشر من وجهك المنیر لقد نور القمر لا يمكن الثناء کما کان حقه بعد از خدا بزرگ تو ہی قصہ مختصر بلغ العلا بکمالہ کشف الدجا بجمالہ حسنت جمیع خصالہ صلو علیہ وآلہ امداد کن ادرن جو غم آزاد کن در دین و دنیا شاد کن یا غوث العظم دستگیر گنج بخش فیض عالم مظہر نور خدا نا کی سارا پیر کاملار رہنما ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما تمام دوست آبا محبت اور پیار کے ساتھ پڑھیے الصلاۃ والسلام علیک یا سیدنا الصلاۃ والسلام علیک یا سیدی یا نبی اللہ چنگیاں چنگیاں لال لالو یاریاں آج دا ساڑھا موضوع ہے مجدد الفسانی رحمت اللہ تعالی علیہ اور جڑا بندہ اولیاء کرام دے نال محبت کرتا ہے اللہ دی بارگاہ دے اندروں انہوں کی مقام حاصل ہوتا ہے اسی واسطے محبت نہ پڑھیے چنگیاں چنگیاں لال لالو یاریاں چنگیاں چنگیاں لال لالو یا چنگیاں چنگیاں لال لالو یاریاں مشکل آیا آسان ہون ساریاں مشکل آیا آسان ہون ساریاں چنگیاں چنگیاں لال لالو یاریاں تے چنگیاں وچ صفتاں نظر نہیں آؤندیاں تے چنگیاں وچ صفتاں نظر نہیں آؤندیاں عادتاں چنگیاں تے شکلاں پیاریاں عادتاں چنگیاں تے شکلاں پیاریاں مشکلاں آسان ہون ساریاں تے کر محبت اللہ دے دلدار تے کر محبت اللہ دے دلدار نال پھر رب کرے گا تیریاں دلداریاں رب کرے گا تیریاں دلداریاں چنگیاں چنگیاں لال لالو یاریاں چنگیاں چنگیاں لال لالو یاریاں مشکل آیا آسان ہون ساریاں حمد و صلاۃ دے بعد
نہایت ہی واجب الاحترام اج دی اے عظیم و شان محفل پاک محترم المقام عزت معاب خطیب دل پذیر خطیب بے بدل اور محبوب عوام حضرت علامہ و مولانا محمد عاقب علی نقشبندی صاحب آپ دی رہائش گاہ تے انعقاد پذیر ہے اور محترم المقام عزت معاب خطیب پاکستان حضرت علامہ و مولانا حافظ القاری محمد بلا رضوی صاحب اور حضرت علامہ و مولانا محمد ولید حسین آسی صاحب اور جننے بھی دوست احباب شاہی صاحب باسی صاحب طیب صاحب اور ماشاءاللہ عابی صاحب جننے بھی دوست احباب تشریف لے کے آئے خالق کائنات دی بارگاہ دے اندر دعائے کہ رب العالم دی ذات ساڑا آنا جانا سننا سنانا اپنی بارگاہ عالی اندر قبول منظور فرمائے اور خصوص بالخصوص علامہ صاحب دی دادی جان نو اللہ تعالیٰ دی ذات صحت و تندرست والی زندگی عطا فرمائے محترم حضرات بلا تمہید محمود آغاز شروع جڑی آیا مبارکہ تواڈے سامنے تلاوت کرنے دا شرف حاصل کیتا ہے اس دے اندر خالق کائنات دی ذات نے ارشاد میں ان الذین آمنوا وعملوا الصالحات فرمایا بے شک جو ایمان لے کے آئے اور جنہاں نے نیک عمل کیتے سیجعل لهم الرحمن ودا فرمایا اللہ دی ذات انہاں دی محبت لوگاں دے دلاں دے اندر پا دیندی ہے اس آیہ مبارکہ تو سانوں پتہ چلیا رب العالمین دی ذات نے ارشاد میں بے شک جو لوگ ایمان لے کے آئے اور جنہاں نے نیک عمل کیتے اللہ دی ذات انہاں دی محبت لوگاں دے دلاں دے اندر پا دیندی ہے محترم حضرات میں تانوں پوچھنا چاہنا تقریباً 1000 سال ہون لگے نے حضور داتا علی حجویری نو آپ نو پردہ کیتے ہویاں لیکن آج بھی بندہ انہاں دے نال پیار کردا ہے حضور غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ حضور داتا علی حجویری رحمت اللہ تعالیٰ علیہ حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ تعالیٰ علیہ جننے بھی علیہ دے اللہ دے ولی نے مجدد الفسانی رحمت اللہ تعالیٰ علیہ آج ساڑھے دلان دے اندر انہوں واسطے محبت کیوں ہوئے کیونکہ خود خالق کائنات دی ذات نے ارشاد فرمایا کہ جڑے لوگ نیک عمل لے کے آئے اور جنہاں نے نیک عمل کیتے جو ایمان لے کے آئے فرمایا میں انہاں دی محبت لوگاں دے دلان دے اندر پا دینا ماں بلکہ امام الانبیاء علیہ السلام سرکار دی ذات نے ارشاد میں کہ اللہ دی ذات نے حضرت جناب جبرائیل علیہ السلام آپ نو بلایا تے آپ نے ارشاد میں جبریل میں فلاں بندے نال پیار کرنا فلاں بندے نال محبت کرنا تے تم ہی اودے نال پیار کرنا شروع کر دے آپ نے ارشاد میں پھر آسمان تے منادی ہوندی ہے حضرت جناب جبرائیل اعلان کر دینے آپ فرماندے نے پھر پہلے آسمان تے حضرت جناب جبرائیل علیہ السلام اعلان کر دینے کہ رب العالمین دی ذات فلاں بندے نال پیار کر دیئے اے ایمان والیو تسی بھی اودے نال پیار کرو رب العالمین دی ذات فلاں بندے نال پیار کر دیئے اے پہلے آسمان والیو تسی بھی اودے نال پیار کرو آپ نے ارشاد میں پھر جناب جبرائیل دوسرے آسمان تے آ کے اعلان کر دینے اے دوسرے آسمان والیو رب العالمین دی ذات فلاں بندے نال پیار کر دیئے تسی بھی اودے نال پیار کرنا شروع کر دو حتیٰ کہ 7 آسمانہ تے اعلان کیتا جاندہ ہے اے آسمان تے رہن والے ہو اللہ دی ذات فلاں بندے نال محبت کر دیئے کہ تسی بھی اودے نال پیار کرنا شروع کر دیو آپ نے ارشاد فرمایا پھر جناب جبرائیل دنیا تے آ جاندے نے پھر دنیا تے آ کے اعلان کر دینے اے دنیا والے ہو اللہ دی ذات داتا علی حجویری نال پیار کر دیئے اللہ دی ذات حضور غوث اعظم نال پیار کر دیئے اللہ دی ذات اعلیٰ حضرت نال پیار کر دیئے اللہ دی ذات مجدد الفسانی نال پیار کر دیئے اللہ دی ذات فلاں بندے نال پیار کر دیئے تسی بھی اودے نال پیار کرنا شروع کر آپ نے ارشاد میں رب العالمین دی ذات لوگاں دی دلاں دے اندر انہاں دا پیار پا دیندا ہے اے پوچھنے تے بنی اسرائیل دے بندے کولوں پوچھو کہ جڑا رب العالمین دے پیارے ولیاں نال پیار کردا ہے اللہ دی بارگاہ دے اندر انہوں کی مقام حاصل ہوندا ہے حضرت موسیٰ علیہ السلام فرماندے نے رب العالمین دی ذات نے ارشاد میں موسیٰ حکم مولا فرمایا فلاں بستی دے اندر میرا یار فوت ہو گیا ہی جا کے دے کفن و دفن دا انتظام و اہتمام کرو حضرت موسیٰ علیہ السلام فرماندے نے میں چلدا جس لئے اس بستی دے اندر پہنچیا آپ نے ارشاد فرمایا کون فوت ہویا ہے لوگ کہندے گناہگار خطا کارتے سیاکار فوت ہویا ہے اے بڑا گناہگار خطا کارتے سیاکار سی حضرت موسیٰ علیہ السلام نے رب العالمین دی بارگاہ دے التجا کی تھی یا اللہ لوگ کہندے نے گناہگار
گناہگار خطاکار سیاکار لیکن تو کہنا ہے میرا یار یا اللہ دی کی وجہ ہے بندے کہندے نے گناہگار خطاکار تے سیاکار لیکن تو کہنا ہے میرا یار رب العالمین دی ذات نے ارشاد میں بندے بھی ٹھیک کہندے نے لیکن کدی جھوٹ تیرے اپنے رب نے بھی نہیں بولیا رب العالمین دی ذات نے ارشاد فرمایا جدو اے تلاوت کردا سی میری بارگاہ دے اندر دعا کردا سی یا اللہ میں تیرے ولیاں نال پیار کرنا وا رب العالمین دی ذات نے ارشاد فرمایا مینوں اے دی ادائیں نہیں پسند آ گئی ہے میں دی بخشش فرما چھڑی ہے پھر کیوں نہ کہیے چنگیاں چنگیاں نال لالو اگر بنی اسرائیل دا بندہ ہوئے تے اللہ دے ولیاں نال پیار کرے تے اللہ دی ذات او دی بخشش فرما دیندی ہے تے جڑا ہوئے سرکار دا امتی اسی واسطے پھر کیوں نہ کہیے چنگیاں چنگیاں نال لالو یاریاں محترم حضرات یہ تو سانو پتہ چلیا کہ جیڑا بندہ اللہ دے ولیاں نال محبت کردا ہے او دا دنیا تے بھی بیڑا پار ہو جاندا ہے تے قبر و حشر دے اندر بھی بیڑا پار ہو جاندا ہے کہ حضرت مجدد الفسانی رحمت اللہ تعالی علیہ آپ نے ارشاد میں جیڑا بندہ اللہ دے ولیاں نال محبت کردا ہے فرمایا وہ سمجھے اللہ دی بڑی بڑی نعمت دا او دے تے خاص کرم ہے اور حضرت مجدد الفسانی رحمت اللہ تعالی علیہ آپ نے ارشاد میں جیڑا بندہ اللہ دے ولیاں نال پیار کردا ہے فرمایا دنیا دیا ساریا مشکلہ ایک سیر تے فرمایا جدو اللہ دا ولیاں دا وسیلہ پاک میرے کو دعا کردا ہے فرمایا جی الفاظ دے منہ چوندے نے اللہ تعالیٰ پہلے وہ دی دعا نو قبول فرما لیندا ہے اور ویکھو جڑے اللہ دے ولیاں نال پیار کردے نے پھر اللہ دی بارگاہ دے اندر انہاں نو کی مقام حاصل ہوندا ہے بنی اسرائیل دا بندہ سی گھروں نکلیا اللہ دے ولی دی نال ملاقات کرن واسطے ہجے رستے دے اندر جا رہے ہیں رستے دے اندر جاندیا جاندیا ایک بندہ ملیا کہنے لگا تو کدھر جا رہے ہیں کہنے لگا میں اللہ دے ولی دی زیارت کرن واسطے جا رہی ہوں آپ فرماندے نے پھر وہ بندہ بول کے کہنے لگا کہ میں بندہ نہیں میں اللہ دا فرشتہ ہاں جس ویلے تو گھروں نکلیا سی رب العالمین دی ذات نے ارشاد فرمایا اے فرشتے جا جا کے نو خوشخبری سنا دے کہ جڑا میرے ولیاں نال پیار کردا ہے او دا اللہ او دے نال پیار کردا ہے کیونکہ محترم حضرات خالق کائنات دی ذات نے جگہ جگہ تے اپنے ولیاں دی عظمتاں تے شاناں نو بیان کیتا کہ تے رب العالمین دی ذات نے ارشاد میں والذین یبیتون لربہم سجدا وقیاما رب العالمین دی ذات نے ارشاد میں جس ویلے رات پہ جاندی ہے فرمایا جس ویلے سارے لوگ سو جاندے نے جڑے میرے ولی ہوندے نے فرمایا ادھی راتی اٹھ کے کدی سجدے کردے نے کدی قیام کردے نے فرمایا رات مک جاندی ہے لیکن انہاں دے سجدے نہیں مکدے انہاں دے قیام نہیں مکدے انہاں دی تلاوت نہیں مکدی اس واسطے حضرت میاں محمد بخش رحمت اللہ تعالی علیہ آپ فرماندے نے رات پوے تے بے دردانو اور نیند پیاری آوے تے درد مندانو یاد سجن دی تے ستیاں نہیں جگاوے آپ نے ارشاد میں پھر جس ویلے صبح دا ویلا ہو جاندا ہے بڑے چوڑے ہو کے نہیں توردے بلکہ عاجزی نال توردے نے رب العالمین دی بارگاہ دے اندر التجا کردے نے یا اللہ اسی کوئی نہیں بلکہ یہی دعا کردے نے فضل تیرے تے آس کریماں تے ہور غرور نہ کوئی صدقہ سونے پاک نبی دا تے بخش خطا جو ہوئی وما علینا الا البلاغ سبحان